یا ابتاؤ الی جبریل ننواؤ، ابا جی یا ابتاؤ اجاب رب الداؤ، ابا جی تسی تھانو رب نے بلایا تے تساں دے بلاوے نو قبول کر لیا ہے۔ یا ابتاؤ من جنت الفردوس ماواؤ، ابا جی سانو روندیاں توندیاں چھڈ کے ٹر گئے ہو تے آپ جا کے جنگلاں چ ڈیرے لا لے جے۔ یا ابتاؤ الی جبریل ننواؤ، آج تو بعد جبریل آئے گا انہوں کہاں گی نہ آیا کر۔ آج تو بعد جبریل آئے گا انہوں کہاں گی نہ آیا کر، جدے وال آنا سے ہوتے دنیا تو ہی چلے گئے نے۔ میرے بھائی اینا بیٹیاں نو باپیاں نہ بڑے پیار ہوتے رہے، بیٹیاں باپیاں دے دکھ برداشت نہیں کر سکدیاں۔ میرے بھائی چاند والے ٹر جاتے رہے، وہ واپس نہیں ہوتے۔ اللہ اللہ اللہ، اولاد نو ماں باپ والا پیار جہان چ کوئی نہیں دے سکتے۔ اگلے دن دی گل ہے، میری وائف فوت ہوئی، میں گھر آیا تے عتیق آن کے اپنی ماں دی چار پائی تے لیٹ گیا، پھر روئے۔ میں کہا پتر رونا کیوں ہے؟ آندا بابا جی اج میں بابا دی قبر تے گیا سی۔ میں کہا ماں اٹھ کے پیار ہی دے چھڑے تے مینوں ماں نے پیار نہیں دیتا۔ یہ صدمے بڑی دیر بعد زخم پور ہوتے۔ نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے، موت آئی سب چھوڑ علاقے تے قبری کیتے نی ڈیرے۔ اے چار دہاڑے کوئل واساں تے اڑ کے تو جانا، کر کچھ قبر قیامت لئی تے جتھے ہی نے ٹکانا۔ کوئی انسان کوئی فرد و بشر اس دنیا چ رہن واسطے نہیں آیا۔ میرے بھائی جڑا بھانڈا بنیا ہے انہیں ٹہنا ہی ٹہنا ہے، جڑی بلڈنگ بنی ہے انہیں مسمار ہونا ہی ہونا ہے، جڑا پھل کھلیا ہے انہیں مرجانا ہی مرجانا ہے، تے جڑا انسان دنیا تے آیا انہیں جانا ہی جانا ہے۔ کوئی انسان ہمیشہ رہن واسطے نہیں آیا۔ آمینہ تے لال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم 10 ہجری دے اندر آپ نے آخری حج کیتا ہے جنہوں حجۃ الوداع کیا جاتا ہے۔ اللہ آپ اونٹنی تے چڑھ کے میدان عرفات کے اندر 9 ذوالحج حج دا دینے تے جمعے دا دینے، مسلمانہ دی ڈبل عید دا دینے، کیونکہ جمعے دے دن نو بھی عید دا دینی کیا جاتا ہے۔ 9 ذوالحج جمعے دا دن میدان عرفات دا ہے تے آپ خطبہ حجۃ الوداع ارشاد فرما رہے نے، 1.25 اجتماع آپ دے سامنے تے آسمان تو ہن پیغام آ گیا ہے، الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا۔ اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد
سونیا اج دے دن اسی تھوڑے تے اپنے دین نو مکمل کر دیتا ہے تے اپنی نعمت نو پوریاں کر دیتا ہے. اے ایت جدو نازل ہوندی ہے میرے ابو بکر زارو قطار رون لگ پیندے نے, صحابہ آندے نے اے بابے نو پتہ نہیں کی ہو گیا ہے. ابو بکر روئی جان دے نے اے اسلام مکمل ہویا ہے, اے رون والی کیڑی گل ہے. پر انہاں نو ساریاں دی فہم و فراست ایک پاسے تے میرے صدیق دی عقل تے فہم و فراست ایک پاسے. ابو بکر آندے نے جدوں اسلام مکمل ہو جائے ادو نبی دیاں لوڑاں ختم ہو جاندیاں نے. اے ایت نازل ہوندی ہے اگے آئیے اے بھی الارم ہے پیغمبر دا دنیا تو جان دا. ایک اور سورت نازل ہوئی ہے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا. یہ سورت دی تفسیر میرے عمر نے پوچھی ہے صحابہ دے کولوں. کوئی صحابی کچھ بیان کردا ہے کچھ. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ دی عمر 12 سال دی ہے تے آخر تے عمر کہیں دے عبداللہ تسی تفسیر بیان کرو اس سورت. جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام آؤندے نے واپس آخری حج کر کے پہنچ دے نے. ذرا غور کرنا سفر شروع ہو جاتا ہے. اوائل سفر دے اندر احد دے قبرستان چ جاندے نے, احد دے شہداء واسطے جا کے دعا کر دے نے. اللہ اللہ 11 ہجری ہے 29 سفر آ جاندی ہے تے آپ سوار دا دینے تے جنت البقیع دے وچوں ایک جنازہ پڑھا کے آمینہ دے لال واپس آؤ دے نے تے آپ نو سر درد شروع ہو جاندا ہے تے اپنے متھے تے سر تے پٹی بن لیندے نے. جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دی یہ بیماری 12 13 تو 14 دن رہی ہے. آقا علیہ السلام دی طبیعت بوجھل ہو گئی ہے, بخار بڑا شدید ہو جاتا ہے, بڑا تیز ہو جاتا ہے. تے آقا فرماتے نے کل میری واری کدے گھر ہے, کل میری واری کدے گھر ہے, کل میری واری. مراد کی ہے امہات المومنین سمجھ گئیاں کہ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام آپ اپنے آخری ایام جڑے نے وہ اما عائشہ دے کاری گزارنا چاہتے ہیں. تے نبی علیہ السلام نے سر تے پٹی بنی ہے. حضرت فضل بن عباس, حضرت علی بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہما انہاں دعا دے کندیاں دے اتے اس طرح میرے نبی نے اپنے ہاتھ رکھے نے تے پیر زمین تے کسیر دے جا رہے نے. تے اما عائشہ دے کر جگہ دے پیر آ جاندے نے تے جڑے آخری 7 دن نے وفات تو پہلے وہ اما عائشہ دے کول گزارے. اما جی عائشہ معوذتین سورتاں پڑھ پڑھ کے اپنے محبوب نو دم کری جا رہی. اللہ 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 تے نالے آپ تے جسم تے اتے ہاتھ پھیر دیا نے تے نالے دم کر دیا نے. اللہ اللہ تے حرارت بخار دی اتنی تیز ہو گئی ہے, شدت پکڑ گئی ہے. آقا فرماتے نے 7 کویاں دا پانی کٹھا کر کے لیا, مختلف کویاں نے 7 مشکاں پانی منگوایا جاتا ہے تے او آقا علیہ السلام نو بٹھا کے نا وہ سارا پانی نبی علیہ السلام دے اتے پایا جاتا ہے. کچھ تخفیف ہوندی ہے تے سر نو پٹی بنی ہے تے آپ مسجد نبوی دے اندر تشریف لے ہوندے نے, صحابہ بھی سارے نے, آپ منبر تے بیٹھ جاندے نے تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اللہ لعنت کرے یہودیاں تے عیسائیاں تے جنہ اپنے انبیاء دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا. اب دیکھو نا اج بھی ساڈے پاکستان اب مزار کنے کنے نے غیر اللہ دی پوجا ہو رہی ہے, لیکن آقا علیہ السلام فرماتے ہیں اللہ لعنت کرے یہود و نصارہ تے. لعن اللہ الیہود والنصارہ اتخذوا قبورہم انبیاء مساجدہ, جنہاں نے اپنے انبیاء دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا. اللہ انہاں تے لعنت کرے. نبی علیہ السلام تے نال ہی نبی نے دعا کی تھی. ادھر میرے حال ویکھو سارے,
اللہم لا تجعل قبری عیدن، اللہ میری قبر نو عرس گاہ نہ بنائی، اللہ واسا نہیں یعبد، اللہ میری قبر نو عبادت گاہ نہ بنائی۔ یہ کون کہہ رہے ہیں؟ بولو دے صحیح۔ ہن پیغمبر دی قبر پاک نالو کائنات اچھی قبر کسے دی ہے؟ بولو ہے نہیں۔ پہلے نمبر تے پیغمبر دی قبر کچی ہے، پکی نہیں۔ دوسرے نمبر تے آج تک نبی دی قبر تے کوئی عرس لگا ہے، کوئی میلہ لگا ہوئے، یا کسے صحابی نے نبی دی قبر نو غسل دیتا ہوئے، یا کسے صحابی نے نبی دی قبر دا طواف کیتا ہوئے، ہون تک آج تک اللہ نے ڈیوٹی لائی ہے قبیلہ بنو تمیم والے دی، وہ کٹر قسم دے والے حدیث نے، انہاں دی ڈیوٹی لائی۔ آج بندے جاندے نے جالیاں پھڑدے نے تے چمن دی کوشش کرتے ہیں، اور نیڑے نہیں ہوندے نے، کسے نو نیڑے نہیں ہوندے۔ قیامت تک رب نے ڈیوٹی لا دیتی، کیونکہ آقا نے دعا کی تھی اللہ میری قبر نو عرس گاہ نہ بنائی، میری قبر نو عبادت گاہ نہ بنائی۔ ہن قیامت آ جائے گی، پیغمبر دی قبر پاک تے اوتے نہ عرس ہو سکتا ہے، نہ میلہ ہو سکتا ہے، نہ اس قبر دا کوئی طواف کر سکتا ہے۔ رب نے قیامت تک انہاں لوکاں دی ڈیوٹی لائی ہے جڑے کٹر قسم دے مواحد نے، اللہ دی اکائی تے تنہائی دے پیروکار نے۔ میرے پیغمبر نے دعا کی تھی، اگے آئیے تے جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے نماز پڑھائی ہے تے آقا علیہ الصلوۃ والسلام منبر تے بیٹھے نے تے قصاص واسطے نا اپنے آپ نو پیش کر دینے، پوری مسجد نبوی بھری ہے کھجا کھج۔ آقا فرماندے نے اگر میں کسے نو کوئی دکھ دیتا ہے تے اٹھ کے میرے کولوں اج ہی بدلا لے لو۔ اللہ اللہ حق اللہ۔ ہن تے کوئی مولوی اپنے مقتدیاں نو نہیں کہہ سکتا، حکمران تے دور دی گل، جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اگر میں کسے نو دکھ دیتا ہے تے اٹھ کے میرے کولوں بدلا لے لو۔ ایک سیاسی پچھوں اٹھدا ہے، میں کہنا ہونا اٹھدا نہیں، اٹھایا ہے اٹھان والے نے۔ آندا اللہ دے رسول بدر دے میدان دے اندر صفا نو سیدھیاں کردیاں تساں منو چھڑی نہ ماریا سی۔ آقا فرماندے نے اگے آئیا صحابہ نو پھلاندا ہوا قریب آیا، فرمایا جویں میں تینوں ماریا ہوئے تو مینوں مار لے۔ تو پتہ کی آندا ہے اللہ دے رسول جدو تسا ماریا سی نا میری کمر تے کرتا نہیں سی، تے آمینہ دے لال صلی علیہ وسلم نے اپنی کمر تو کرتا تاں کر دیتا ہے تے عمر دیاں چیخاں نکل جاندیاں نے۔ حضرت عمر آندے نے محبوب جی تسا تے پتھر کھا کے بھی بد دعاواں نہیں کیتیاں، تھوڑے گل چ کپڑے پا کے وٹ دیتے گئے تے تسا بدلا نہیں لیا تے تسا اینو ماریا۔ فرمایا عمر چپ کر جا، دنیا چ بدلے دینے سوکھے نے۔ آقا علیہ السلام تے صحابہ نے اکھاں نو بند کر لیا تے اے چھڑی دے ہاتھ چ تے نبی علیہ السلام دے قریب آوندا ہے تے چھڑی توڑ دیندا ہے، اپنی لباں نو نبی دی مہر نبوت تے رکھ دیندا ہے، کہندا ہے سونیا اے بہانہ اس واسطے کیتا سی کہ اج میرے لب تھوڑی مہر نبوت نو چوم لین، انہاں لباں تے قیامت دے دن جہنم دی اگ حرام ہو جائے۔ میرے بھائی جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دن با دن آپ دی بیماری ودتی جا رہی ہے کہ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے آئیے ذرا غور کیجئے، حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے اس طرح زور دی نماز پڑھائی ہے تے آخری نماز پڑھاندے نے تے اس تو بعد 3-4 دن ہفتے دے اندر لگاتار ایویں سمجھو کہ 11 ربیع الاول تک آپ مسجد کے اندر آؤندے رہے نے،
نمازاں ادا کردے رہے نے تے صحابہ نو نمازاں پڑھاندے رہے نے تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے آؤ ایک دن میرے پیغمبر آندے نے میریاں دو تین گلاں نے پہلی گل اے وے یہود و نصارا نو جزیرہ عرب چوں نکال دیا جے تے دوجی گل اے وے کہ کائنات دے اندر کوئی انسان اگر میں کسی دا قرضہ دینا ہے تو میرے کو مطالبہ کر سکتا ہے. ایک صحابی کہنے لگا رسول 3 درہم میں قرضہ لینا تھوڑے. آپ نے حضرت فضل بن عباس کو کیا یہ قرضہ انہوں ادا کر دے. یہ تو ایک سبق ملتا ہے پوری امت نو کہ پیغمبر نو اپنے قرض دا کتنا فکر ہے. اسی لوکاں نے لکھاں لے کے گپن کر کے بیٹھے ہیں ساڈے سر چ چوں بھی نہیں رہتی. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا نبی نے 2 بندیاں دا جنازہ نہیں پڑھایا. ایک جڑا مقروض ہے تے دوسرا بندہ جڑا خود خوشی کردا ہی نا صحابہ نو کہیا اے دا جنازہ پڑھ کے دفن کر دیو. آپ نہیں پڑھایا. للموت سکرات ثم نصب يده فجعل يقول اللهم في الرفيق الاعلى حتى قبض ومالت يده. فرمایا دنیا دے لوگوں ایسا آسمان نو ایسا انگل اٹھائیے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے تے آندے نے اللہم فی الرفیق الاعلی. ہاتھ تھلے ہونا شروع ہو گیا ہے. تے اماں جی فرما دیا نے میں راہ چوئی پھڑ کے ہاتھ جیڑا ہے اپنے سینے نہ لا لینی ہے تے جگہ دے پیر دی روح جیڑی ہے قفص انسری وچوں جدا ہو جاندی ہے. اماں جی فرما دیا نے میں سمجھ گئی عائشہ تیرا سہاگ لٹ گیا. میں سمجھ جانی ہاں حسن تے حسین یتیم ہو گئے نے. میں سمجھ گئی ہاں فاطمہ یتیم ہو گئی ہے. میں سمجھ گئی ہاں بلال دا آقا دنیا تو چلا گیا ہے. میں سمجھ گئی ہاں ابو بکر دا آقا دنیا تو چلا گیا ہے. لاہوریو جدو میرے آقا دنیا تو جاندے نے تے گود میری ماں عائشہ دیئے گود بیوی دیئے. جدو میرے آقا دنیا تو گئے تے اماں جی عائشہ فرماندیاں نے جگہ دے پیر دی روح نکل دیئے تے میں آپ دا سر مبارک اپنے ہتھاں تے لینی ہاں تے میں اس طرح ہولی جئی 4 پائی دے اوتے رکھ دینی ہاں تے جڑا دروازہ مسجد نبوی چ کھلدا ہے میں وہ دروازہ کھولنی ہاں تے صحابہ ٹولیاں بن کے بیٹھے نے تے جدو دروازہ کھلدا ہے تے صحابہ دوڑدے نے تے میں کہنی ہاں نبی دے صحابیو قد مات نبیکم تواڈے نبی اج دنیا تو ٹر گئے نے. اماں جی عائشہ فرماندیاں نے مسجد نبوی چ کوہرام مچ جاتا ہے چیخاں آہو بکا دی آواز بلند ہو جاندی ہے تے حضرت عمر نے تلوار میان چو کر لئی ہے کہ آندے نے مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اے 12 ربیع الاول ہے جدھر ڈھول نہیں کھڑکے تے کنجر نچے نے تے انڈیا دے گانیاں دے اوتے ناچ ہویا سرے عام. میرے بھائی اے مدینہ الرسول ہے تے آمینہ دے لال علیہ السلام جدو دنیا تو گئے تے صحابہ دی کفیت کی ہے. حضرت عمر کہی جا رہے نے مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے حضرت ابو بکر رب دے حبیب علیہ السلام ادھروں جبریل آ جاندے فجا جبریل آ گئے فتقول عائشہ استاذن جبریل. اماں جی فرماندیاں نے محبوب جی جبریل آیا وہ اجازت منگدا پیا این یدخل علیہ کہ وہ اندر داخل اندر آن دی اجازت منگدا ہے تے آقا فرماندے نے عائشہ جبریل نو اجازت دے دے. فقال السلام علیکہ یا رسول اللہ. جبریل اندر آندے نے آندے نے السلام علیکہ یا رسول اللہ اے اللہ دے رسول تواڈے تے سلامتی ہوئے. فرد علیہ السلام نبی علیہ السلام فرماندے نے وعلیکم السلام. جبریل آندا ثم قال انک ملک الموت. میرے محبوب جی باہر فرشتہ کھڑا ہے ملک الموت کھڑا ہے تے وہ اندر آن دی اجازت پہ منگدا ہے کیونکہ اللہ نے موت دے فرشتے نے کیا سی اجازت لے کے اندر جانا ہے تے میرے نبی کو پوچھ کے روح قبض کرنی ہے. اگر میرا محبوب اجازت دے تو پھر روح قبض کرنی ہے.
اگر نبی اجازت نہ دے پھر نہیں. سونے جبریل آیا اجازت میں فرمایا اندر آن دے. جبریل آتا ہے تے آن کے آندا جی اللہ پاک نے بھیجے ہے اگر تسی پسند کرتے ہو دنیا چ رہنا تے تھانوں اختیار ہے. اگر تسی پسند کرتے ہو اللہ کول جانا تے پھر میں تھانوں لین واسطے آیا. تے جگہ دے پیر فرماندے نے میں دنیا تو جانا پسند کرنا تے میں اللہ دے کول جانا پسند کرنا. میں دنیا نو چھڈنا پسند کرنا وا. اللہ اللہ یہ جڑا فرشتہ ہے اسرائیل انہیں میرے پیغمبر دی روح جڑی ہے ادھر اما جی عائشہ فرماندیاں نے. اما عائشہ دی گل سن لو. اما جی فرماندیاں نے محبوب جی میں مسواک فقل تو آخر میں تھوڑے واسطے مسواک پکڑا تے کمزوری لاحق ہو گئی ہے. جگہ دے پیر کو بولیا نہیں جاتا تے آپ ادھر میرے وال ویکھو ایویں سارا ہلا کے آندے نے ہاں عائشہ ہاں. اما جی فرماندیاں نے میں مسواک پکڑ کے جگہ دے پیر نو دینی آ تے مسواک نے آپ منہ چ پائی تے کمزوری دی وجہ تو چتھی نہیں گئی. تے اما جی فرماندیاں نے محبوب جی میں مسواک چت کے دیا. آقا پھر سارے لا کے آندے نے ہاں عائشہ. اما جی فرماندیاں نے میں مسواک چت کے دینی آ تے کول پیالہ پانی والا پیا تے میرے محبوب نے وہ میری چٹھی مسواک جیڑی ہے وہ دھوتی نہیں او میں منہ چ پا لئی ہے. تے حضرت اما جی عائشہ فرماندیاں نے پیالے دے وچوں ہاتھ ڈوب دے نے تے اپنے چہرے تے مار دے نے تے نال میرے پیغمبر دی انگلی آسمان دی طرف اٹھ جاندی ہے تے آندے نے عائشہ لا الہ الا اللہ. آندے نے من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت. جیڑا تھوڑے وچوں عبادت کردا ہے اللہ دی او دا رب زندہ ہے انہوں کدی موت نہیں آئے گی. فإن محمد قد مات جیڑا عبادت کردا سی محمد دی او دا رب تے فوت ہو گیا ہے وہ کدی ہن دوبارہ نہیں آئے گا. وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. انك میت وانهم میتون. حضرت عمر آندے نے جدو ابو بکر نے آیت پڑھی ہے تے مینوں معلوم ہو گیا اللہ دے رسول دنیا تو چلے گئے. تے ادھروں فاطمہ الزہرا کی آندیاں نے یا ابتاؤ کیڑا دن ہے 12 ربیع الاول. یا ابتاؤ الی جبریل نناؤ. ابا جی یا ابتاؤ اجاب رب الداؤ. ابا جی تسی تھانوں رب نے بلایا تے تساں دے بلاوے نو قبول کر لیا. یا ابتاؤ من جنت الفردوس ماواؤ. ابا جی سانو روندیاں توندیاں چھڈ کے ٹر گئے ہو تے آپ جا کے جنگلاں چ ڈیرے لا لے جے. یا ابتاؤ الی جبریل نناؤ. اج تو بعد جبریل آئے گا انہوں کہاں گی نہ آیا کر. آج تو بعد جبریل آئے گا انہوں کہاں گی نہ آیا کر. جدے وال آنا سا ہوتے دنیا تو ہی چلے گئے نے. میرے بھائی انہاں بیٹیاں نو باپیاں نال بڑے پیار ہوتے نے
بیٹیاں پاپیاں دے دکھ برداشت نہیں کر سکدیاں میرے بھائی جان والے ٹر جاتے نے وہ واپس نہیں آتے اللہ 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 اولاد نو ماں باپ والا پیار جہان چ کوئی نہیں دے سکتے بڑی دیر بعد زخم پور ہوتے میرے بھائی ادھروں بلال رو رہے ہیں اور ساری گلاں چھڈو میرے پیغمبر دی اونٹنی جہدے تے آقا سوار ہوندے سی تے کدی میرے نبی دے گھر ول جاتی ہے تے کدی بازار ول جاتی ہے اینو اج اپنا سوار نظر ہی نہیں آتا الاصابہ فی تمیز الصحابہ امام ابن حجر لکھتے نے 14 دن زندہ رہی ہے تے 14 دن نہ انہیں کچھ کھادا تے نہ پیتا ہے 14ویں دن بھی مر جاتی حضرت انس آتے نے جس دن جگہ دے پیر مدینے جائے تے پورا مدینہ روشن ہو جاتا ہے تے جدو جگہ دے پیر دنیا تو جاتے نے پورے مدینے چ نیرا ہی چھا جاتا ہے اللہ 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 نبی دا ایک صحابی ہے حضرت عبداللہ بن زید رضی اللہ تعالی عنہ یہ انصاری صحابی سی باہر دا ڈیرا سی مدینے تو ہٹوا یہ بیٹے نے جا کے دسیا ابا جی نبی پاک فوت ہو گئے اللہ اللہ اس صحابی نو کنا پیار ہوئے گا جدو نبی دی وفات دا سنیا چیخ ماری اکھاں دی پنائی سلم صحابہ کہنے لگے عبداللہ اکھاں دی پنائی گوا بیٹھے اور مدینے دے کفیت بیان کرا حالات جدو آقا دنیا تو گئے خدا دی قسم کھا کے کہنا زمین پھٹ جائے جس دن مولوی نچتے نے گانے انڈیا دے لا کے کی کنجر خانہ نہیں بتانا چاہتا تیرا پیو مریا ہوئے پھر میرے ٹول میں جا کے بخانا یہ فاطمہ دا ہوتا ہے یہ حسنین دا نانا ہے اللہ اللہ سوار منگل بدھ 3 دن آپ کی میت پاک پئی رہی 10 صحابہ حجرے جاندے نے تے درود شریف پڑھ کے باہر ہوندے جاندے تے بدھ دی شام پہ جاندی ہے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دے صحابہ اما عائشہ دے حجرے چسرا پردہ لٹکیا ہے ایک پاسے حضرت فاطمہ تے امہات المومنین بیٹھیاں نے دوجے پاسے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دی میت پاک نو دفن کیتا جا رہا ہے کیونکہ رولا پہ گیا نا صحابہ سے آقا دی میت پئی ہے یمن والے صحابی کہنے لگے یمن چ دفن کرنا ہے شام والے کہنے لگے شام چ کھڑنا ہے روم والے کہنے لگے روم چ مکے والے کہنے لگے نہیں مکے چ دفن کرنا ہے حضرت ابو بکر صدیق اٹھے فرمایا میں نبی علیہ السلام کو حدیث سنی جتھے نبی فوت ہوتا ہے اتھے ہی دفن آپ دی چارپائی دے تھلے قبر بنائی گئی ہے یہ نبی دا خاص ہے ٹکڑیا چو ایک ٹکڑا ہے آج بھی 70,000 فرشتہ اس روضہ رسول کے اوپر رکھ دیا رحمتہ لے کے بلا ناغہ داخل ہوتے ہیں اللہ سنو سارے انو مکے مدینے لے جائے ایسا دفن کر کے نا صحابہ واپس ہوئے نے قالت فاطمہ یا انس اطابت انفسکم ان تحسو علی رسول اللہ التراب بے انس تھوڑا کیویں دل کیتا ایڈے سونے مکھڑے تے مٹی پانتے فاطمہ دیا نے انس جدا کدی تسا تھک زمین تے نہیں سے ڈگن دیتا جو دیتے آپ مٹی پا چھڑی جے